وزیراعظم پاکستان تے ایرانی صدر بارڈر تے یکجا مارکیٹ دا افتتاح کر دتا۔ وزیراعظم شہباز شریف تے ایرانی صدر ابراہیم رئیسی نے ردیک پشین دے مقام تے بارڈر مارکیٹ دا افتتاح کر دتا، جیہدے وچ ایران توں 100 میگاواٹ بجلی دی ٹرانسمیشن لائن پولان گب دا وی افتتاح کیتا گیا اے۔ اس موقع تے تقریب نال خطاب کردے ہوئے وزیراعظم شہباز شریف دا کہنا سی کہ ایرانی صدر توں مفید تے مثبت گفتگو ہوئی، ایہناں نوں سی پیک دے متعلق وی تجاویز پیش کیتیاں نیں۔ ایران دے نال فری ٹریڈ نوں جلد حتمی شکل دیاں گے۔ ایہناں نے کہیا اے کہ بجلی دی ٹرانسمیشن دے متعلق بہت گنجائش اے، ایس وچ مل کے اگے بڑھاں گے۔ ایران پاکستان دوستی لئی ایہہ منصوبہ اہمیت دا حامل اے۔ 9 مئی نوں جناح ہاؤس دے اندر تے باہر موجود خواتین دی فہرست تیار۔ حکومتی ذرائع دے مطابق 9 مئی نوں جناح ہاؤس لاہور دے اندر تے باہر موجود خواتین دی فہرست تیار کر لتی گئی اے، جیہدے وچ پولیس نے 300 توں زائد خواتین دی فہرست تیار کیتی اے۔ خواتین دی فہرست ٹیکنیکل تے انٹیلیجنس ذرائع دی مدد نال تیار کیتی گئی اے تے نگران حکومت نے منظوری توں بعد ایہناں خواتین دی گرفتاری شروع کیتی جائے گی۔ ذرائع دے مطابق زمان پارک وچ شرپسنداں دے متعلق سٹریٹجی وی چند افسران تک محدود رکھن دا فیصلہ کیتا گیا اے۔ دوسری جانب نگران وزیراعلیٰ پنجاب نے ایس حوالے توں اج رات اہم اجلاس طلب کر لتا اے، جیہدے چیف الیکشن کمشنر تے ممبران نوں بریفنگ دتی جائے گی، جدکہ اسلام آباد وچ اک سیاسی جماعت دے متعلق اہم شواہد پیش کیتے جان گے۔ اسلام آباد ہائی کورٹ، شاہ محمود دی گرفتاری کالعدم قرار، رہائی دا حکم۔ اسلام آباد ہائی کورٹ دے جسٹس میاں گل حسن اورنگزیب نے 3MPO دے تحت شاہ محمود قریشی دے گرفتاری دے خلاف درخواست تے سماعت کیتی۔ دوران سماعت جسٹس ارباب طاہر نے ریمارکس دتے کہ کچھ وی ہو جائے، تہانوں دس رہے ہاں کہ ٹھیک نہیں ہو رہیا، کوئی کمپرومائز نہیں ہوئے گا۔ جو ملوث ہوئے گا، ایہناں نوں سزا دتی جائے گی۔ جو جلائے گئے، اوہ پاکستان دے تے ساڈے اثاثے سی، لیکن عورتاں نوں ایسے نہ پکڑا جائے، قانون تے عمل درآمد کیتا جائے۔ عدالت نے کہیا اے کہ اک چیز یاد رکھو، ساڈی عدالت وچ رہائی توں بعد کسے نوں گرفتار کیتا تے بہت مسئلہ ہوئے گا۔ ساڈی عدالت دے حکم دی خلاف ورزی ہوئی تے سخت نتائج ہون گے۔ تسی قانونی کارروائی کرو، لیکن ایہہ کی کر رہے ہو کہ تسی گھریلو خاتون نوں ہی گرفتار کر لتا اے۔ ایہہ شہریار آفریدی دی اہلیہ دا بیان حلفی لے کر ایہناں نوں رہا کر رہے ہاں۔ پشاور وچ پاک فوج تے فرنٹیئر کور توں اظہار یکجہتی لئی ریلیاں۔ فوج تے فرنٹیئر کور دے حامی پیغامات وچ مزین پلے کارڈز اٹھائے ہوئے ریلیاں دے شرکا نے پاک فوج تے فرنٹیئر کور دے حق وچ پرجوش نعرے لائے تے بہادر سپاہیاں دی بھرپور تعریف کیتی۔ ریلیاں دے شرکا نے فرنٹیئر نوں نارتھ دے سپاہیاں دی جانب توں ثابت قدمی تے صبر دا مظاہرہ کرن تے جذباتی انداز وچ اظہار تشکر تے تعریف کردے ہوئے 9 مئی نوں ہون والے دفاعی اداراں دی عمارتاں تے حملے دی شدید مذمت کیتی۔ پنجاب دے مختلف شہراں اچ آندھی تے بارشاں، مختلف حادثات اچ ست افراد جاں بحق۔ لاہور، راولپنڈی، ملتان، فیصل آباد سمیت پنجاب، خیبر پختونخوا، آزاد کشمیر تے بلوچستان دے بعض علاقاں اچ آندھی، بارش تے ژالہ باری ہوئی۔ مختلف حادثات اچ ست افراد جاں بحق ہوئے۔ بارش تے آندھی اچ کئی فصلاں تے باغات متاثر ہوئے۔ لاہور اچ بارش دے باعث لیسکو دے 100 توں زائد فیڈر ٹرپ کر گئے۔ متعدد علاقاں اچ کئی گھنٹے تک بجلی معطل رہی۔ ملتان اچ وی چھتاں گرن دے واقعات اچ اک شخص جاں بحق جبکہ خاتون سمیت ست افراد زخمی ہوئے۔